میرا اللہ تیری میری جھولی دے اندر پا دے میرے عقیرہ کیسا مہینہ اِنَّا ارسلناہ فی لیلۃ مبارکہ میرے عقیرہ ایسا مہینہ جتے اندر اللہ نے ایک رات رکھی ہے جڑی بابرکت میرے عقیرہ اے برکتاں والی رات کیڑی رات لیلۃ القدر خیر من الف شہر میرے عقیرہ کیسی رات تتنزل الملائکۃ والروح میرے عقیرہ کیسی رات اللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ حضرات و حاضرین، ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی بزرگی برتری صرف اور صرف ایک اللہ واسطے جو ساری کائنات دا خالق مالک رازق پروردگار لجپال غوث اعظم دستگیر مشکل کشار رنج بخش گنج بخش فیض عالم درود و سلام اس ہستی مقدس تے میرا مالک میرا اللہ میری اور تہاڈی طرفوں اپنے سوہنے نبی اپنے آخری نبی آخری رسول آخری پیغمبر تے ریت دے ذرات نالوں زیادہ پانی دے قطرات نالوں زیادہ درختان دے پتیاں نالوں زیادہ انگنت بے شمار لا تعداد بے حد و حساب اللہ اپنے سوہنے نبی تے میری اور تہاڈی طرفوں درود و سلام پہنچائے۔ صاحبوں ساتھیوں مسلمان بھائیوں، رمضان المبارک دی آمد ہے۔ میرے نبی دی ادا میرے پیغمبر دا اسوہ میرے پیغمبر دا طریقہ ساری کائنات دے سردار شعبان دا آخری خطبہ رمضان المبارک تو پہلے جڑا جمعہ ہوندا اس جمعہ المبارک دے خطبہ دے اندر میرے پیارے نبی رمضان المبارک دی اہمیت فضیلت دے حوالے نال گزارشات اپنے جان اساراں دے سامنے کر دے۔ انج سمجھ لو کہ استقبالیہ خطبہ کسے دے استقبال اندر او دے بارے کلمات اچھے کہنا۔ میرے نبی استقبالیہ خطبہ رمضان المبارک دی اہمیت دے حوالے نال دیندے اور صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین جیسی پاکیزہ مقدس جماعت دے اندر میری سرکار اس مہینے دی اہمیت بیان کر دے ان صحابہ اندر جن صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین نے ہمیشہ اللہ رسول دی گل منی،
ہمیشہ تو اللہ اور دے حبیب دیاں باتاں تے عمل کیتا ہے۔ تو اسے واسطے نبی محترم نے کہنا ایوہ الناس، اے لوگو، کون کہہ رہے جدے جیا رہبر، جدے جیا مقتدا، جدے جیا پیشوا، جدے جیا مشفق اور شفیق، جدے جیا حریص، جدے دیا پیار کرنے والا دنیا دی کسے اکھ نے ویکھیا کوئی نہیں، اللہ نے اونا جیا کلیا ہی کوئی نہیں۔ تے کہنا قد ازلکم، کیسا مہینہ؟ تے سوہنے نبی دی زبان ساڑھے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں۔ ایوہ الناس قد ازلکم شہر عظیم، تواڈے اسیرہ تے، تواڈے اوپر جو مہینہ سایہ دار ہون والا، بیٹا جی باہر رکھ دے، جیڑا مہینہ سایہ کرنے والا، ازلکم سایہ گن ہون والا، تواڈے سراں دے اتے جیڑا مہینہ آن والا، عام مہینہ نہیں، فرمایا شہر عظیم، بہت بڑا مہینہ، بہت بڑا، صرف ایتھے ہی بس نہیں، فرمایا شہر مبارک، ایسا مہینہ آ رہا جیڑا بڑا ہی برکتاں والا، اللہ سانو او دیاں برکتاں نصیب فرما دے۔ شہر مبارک، فرمایا لوگو برکتاں والا مہینہ آ رہا، اور او مہینہ ایسا مہینہ وغلقت وفتحت ابواب الرحمہ، میرے نبی نے فرمایا ایسا مہینہ وفتحت، جس مہینے دے اندر ابواب الرحمہ، اللہ دی رحمت دے دروازے کھل جاندے نے۔ بھائیو اساں اے بیان کیتا یا سنیا کہ 10 دن رحمت، 10 دن مغفرت، 10 دن جہنم تو آزادی اساں ونڈ کیتی، 10 دن اولہ رحمت کہ اللہ دی رحمت دینے، پھر اساں ونڈ کیتی اوسطہ مغفرت کہ 10 دن او دی مغفرت دے، پھر ونڈ کیتی وآخرہ عتق من النار کہ آخری 10 دن جہنم تو آزادی دے۔ میں کہنا انج نہ کر، اللہ دی رحمت بھی محدود نہ کرو، بخشش مغفرت بھی محدود نہ کرو۔ سونے نبی دی زبان ساڑھے واسطے قرآن، سرکار مدینہ نے فرمایا ایک دن نہیں، ایک رات نہیں، بلکہ لوگوں جس دن رمضان المبارک دا چاند چڑھ جاندہ ہے، سبحان اللہ، وفتحت ابواب الرحمہ، اللہ دی رحمت دے دروازے کھول جاندے ہیں۔ ایک دن واسطے نہیں، ایک رات واسطے نہیں، سحری واسطے، افطاری واسطے نہیں، بلکہ اللہ دی رحمت دے دروازے صبح و شام لئی کھل جاندے نے، تے رب دی رحمت دے دریا بہ جاندے نے۔ فرمایا لوگو اللہ جدوں تک سور چن غروب نہ ہو جائے اور سوال دا چن چڑھ نہ جائے، اودوں تک اللہ دیا رحمتاں دے دروازے کھلے ہی نہیں دے جے۔ اس واسطے محدود نہ کرو، اے مہینہ باعث رحمت، اے مہینہ
باعث مغفرت، اے مہینہ باعث غنیمت، اے مہینہ باعث بخشش، اے مہینہ جہنم تو آزادی دا مہینہ، اے مہینہ اہل ایمان دے رزق دا ود جان والا مہینہ، اے مہینہ ایسا مہینہ ہے جدے اندر اللہ آسمان دنیا تے آ کے کہیں دینے ہے کوئی یا باغی الخیر، میرے کولو خیر منگن والا، و یا باغی الشر، ہے کوئی میرے کولو پناہ طلب کرن والا۔ اس واسطے ہر لمحہ باعث رحمت بھی ہے، باعث برکت بھی ہے، باعث بخشش بھی ہے، باعث غنیمت بھی ہے۔ اللہ سانو اس مہینے دیا سعادتہ نصیب فرما دے، ذرا محبت والی آمین۔ عزیزان من آ میرے مسلمان ویرا، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام، میرے آقا دے قلب اطہر تے رب دا قرآن آیا، رب دے نبی جگ دے نبی میرے پاک نبی دے سینے تے اللہ پیغام نازل فرما دیتا، فمن شاہد منکم السحر فلیصم۔ آ میرے عقیرہ اے مہینہ کیسا مہینہ جدے بارے سرکار مدینہ ساری کائنات دے سردار والی بطحا نے فرمایا، جیڑا مہینہ سحر مبارکن برکتاں والا، برکتاں دے خزانے اس مہینے دے اندر، ایسا مہینہ سحر عظیم۔ آ میرے عقیرہ مہینے آچو عظیم المرتبت مہینہ، مہینے آچو افضل اعلیٰ مہینہ۔ میرے پاک نبی نے فرمایا مسلمانوں ایسا مہینہ جس مہینے دے اندر اللہ وَفُتِحَتْ أَبْوَابُ الْجَنَّةِ، جنت دے دروازے، رحمت دے دروازے اللہ کھول دے دینے۔ توجہ کرنا اینا لفظاں وال اللہ دا قرآن اعلان کردہ، فَمَنْ شَاہِدَ مِنْكُمُ السَّحَرَ فَلْيَصُمْ۔ جدی زندگی دے اندر اے مہینہ آ گیا رمضان المبارک دا، اللہ دا کلام، اللہ دے قرآن دا فیصلہ، اس مہینے نو جنہیں پالیا او دے واسطے حکم تے آڈرے وے۔ میرے پاک نبی نے فرمایا ادھے اندر روزے رکھے، روزے دار بن جائے۔ ذرا توجہ کرنا، میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے قلب اطہر تے رب دا قرآن آیا، یا ایوہ الذین آمنوا کتب علیکم الصیام۔ میرا اللہ کہندہ ایمان والے آنو، اللہ مخاطب کر کے کہہ رہے ہیں ایمان والو میں لکھ دیتا کتب علیکم الصیام، رمضان المبارک دے روزے آتے بارے آمیر عقیرہ جو رب لکھیا امت دے فرض ہو گیا، اہل ایمان دے فرض ہو گیا۔ میرا اللہ فرض کر رہے ہیں کتب علیکم الصیام، رمضان المبارک دے مہینے نو کما کتب علی الذین من قبلکم، فرمایا جس طرح تواڈے تو پہلے آن والیاں امتاں تے میں روزے فرض کر دیتے، اسی طرح تواڈے اُتے بھی فرض کر دیتے۔ اللہ وجہ کیے فرمایا میں چاہنا اس مہینے دے اندر تسی روزے دار بن کے قیام سے آمدہ اہتمام انتظام کر کے نیکوکار بن جاؤ، پرہیزگار بن جاؤ، متقی بن جاؤ۔ مسلمانوں ذرا اینا لفظات تے غور کرنا، اللہ دے قرآن نے دسیا تواڈے دے مہینے دے روزے فرض کر دیتے نے، میرے نبی دے سینے تے قرآن آیا،
جس طرح پہلیاں امتاں تے فرض کر دیتے گئے ادا مطلب بڑی جناب ترین عبادت حضرت آدم علیہ السلام تو لے کے میرے سونے نبی تک ایسا مہینہ یا روزے اپنی فرضیت اہمیت چل دی آ رہی ہے لیکن میرے اللہ دی عظمت کہ میرے اللہ نے امت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تے احسان انعام کیتا کہ فرمایا اہل ایمان میرے پیغمبر دی امت دے جدوں میں رمضان المبارک دا مہینہ دے روزے فرض کیتے میں کیا صبح و صادق دے موقع دے سحری دے وقت کھا لینا سحری دے وقت پانی پی لینا سحری دے وقت کھجوراں کھا لینا جدوں مغرب دی اذان ہوئے روزہ افطار کر لینا میرے امیرا ایک دن دا روزہ اٹھ پیرا پہلیاں امتاں تے بوجھ پہلیاں امتاں تے پر اس امت دی عظمت تو صدقے جاواں جدے تے اللہ نے فضل کیتا فرمایا رات نو حلال کھاؤ حلال پیو حلال دے قریب چلے جاؤ سو جاؤ نیندر پوری کر لو صبح دا اجالا ہویا تے سحری دے وقت سحری کر لینا شام دے وقت افطاری کر لینا ذرا توجہ کرنا اینا لفظاں وال ایسا مہینہ جدے بارے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اینا لفظاں تے غور کرنا یہ کون ہے جیڑا اعلان کر رہا ادھے جیا دنیا تے آیا کوئی نہیں رب نے اجدا بنایا کوئی نہیں میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ایسا مہینہ آتاکم میرے امیرہ ذرا لفظاں تے غور کرنا آتاکم رمضان میرے امیرہ ایسا مہینہ آ رہا یہ کون فرما رہا جنہ تے سینے تے رب دا قرآن آیا وما آتاکم الرسول فخذوہ جو میرا پیغمبر دیندہ انہوں لے لو جو میرا پیغمبر دیندہ انہوں پکڑ لو انہوں تھام لو تے میرے پیغمبر نے فرمایا آتاکم رمضان میرے امیرہ اے آرے آوے تو ہاٹے وال تو ہاٹے اندر رمضان المبارک دا مہینہ فرمایا شہر مبارک میرے امیرہ رمضان دا مہینہ کیسی عزت عظمت والا رب دے قرآن دی تلاوت کرا شہر رمضان الذی ذرا پھر کہہ دو محبت نل کہہ دیو عزیزان من میرے مسلمان ویرا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا اور پہلے حدیث پیغمبر میں تیری نظر دے اندر کرنی چاہنا اور مسلمانوں ذرا انہا لفظات تے غور کرنا سنن نسائی پاک دے حوالے نال میں حدیث تیری نظر کر رہا ہوں کہ تیرے بال تیرے اندر رمضان المبارک دا مہینہ اور ایک ایسا مہینہ شہر رمضان الذی انزل فیہ القرآن ایسا مہینہ جدے اندر اللہ نے قرآن نازل کیتا میرے اللہ نے قرآن اتاریا سب تو بڑی فضیلت اہمیت اللہ نے اس مہینے دے اندر قرآن نازل کیتا میرے امیرہ نمبر 2 فرمایا شہر مبارک الفاظ دے غور کرنا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ایسا مہینہ جڑا برکتاں والا با برکت مہینہ اگلے الفاظ دے غور کرنا فرمایا فرض اللہ عز و جل منکم میرے امیرہ ایک لفظ دے غور کرنا پہلے نمبر دے رمضان المبارک دی اہمیت دے فضیلت فرمایا
پھر ایسا مہینہ جڑا بابرکت فرمایا اس مہینے دے روزے فرض اللہ عز و جل منکم علیکم یہ روزے تہاڈے تے فرض کر دیتے گئے نے علیکم صیامہ میرے اپیرا یہ روزے تہاڈے تے فرض کر دیتے گئے نے یہ تین باتاں ہو گئی اور چوتھی بات پہ غور کرنا فرمایا تفتح فیہ ابواب الجنہ تے میرے اللہ نے جنت دیا دروازیاں نو کھول دیتا وے میرے اپیرا اس مہینے دے اندر میری سرکار نے فرمایا آمینہ دلال علیہ السلام نے فرمایا وَتُغْلَقُ فِيهِ أَبْوَابُ الْجَحِيمِ میرے اپیرا میرا مسلک میرا عقیدہ یہ سونے نبی کی ہر گل ہر بات دے یقین رکھنا ایمان لا کے آنا یہ ایمان توجہ کر تے میری سرکار آکھے آؤ اللہ رحمت دے دروازے کھول دے گا جنت دے دروازے کھول دے گا اس مہینے دے اندر وَتُغْلَقُ فِيهِ أَبْوَابُ الْجَحِيمِ اور جہنم دے دروازے آنو میرا اللہ اس مہینے دے اندر بند کر دیندہ میرے اپیرا اگلے الفاظ دے غور کرنا وَتُغَلُّ توجہ کرنا اینا لفظاں وال وَتُغَلُّ بِهِ مَرَدَاتُ الشَّيَاطِينَ مَرَدَاتُ الشَّيَاطِينَ مَرَدَاتُ الشَّيَاطِينَ میرا اللہ سنگلا دے نال زنجیرہ دے نال انہا شیطانہ نو جکڑ دے گا میرے اپیرا کیسا مہینہ کہ جنت دے دروازے کھول گئے جہنم دے بند کر دیتے گئے کیسا مہینہ جتے اندر شیاطین نو بند دیتا گیا اگلے لفظات غور کرنا للہ فی لیلۃ خیر من الف شہر میرے نبی میرے پیارے آقا میرے مرشد میرے نبی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے کیسی بات کہی کیسا ارشاد فرمایا کیسے اعلان فرمائے فرمایا اے ہوئی مہینہ جدی اندر ایک رات ہے جڑی 1000 مہینے دی عبادت نالو افضل رات ہے 1000 مہینے دی رات ایک پلڑے اندر اور ایک کلی رات لیلۃ القدر ایک پلڑے اندر یہ دی عبادت 1000 مہینے تو افضل سے اعلیٰ یہ کون کہہ رہے نے جناب محمد یار درود سارے پڑھ لو میں جدو جمعہ چھڑنا سزا پا لینا لیکن میری بھی مجبوریاں نے مجبوری دی وجہ تو میں جمعہ چھڑنا ہونا ادروائز منوں بھی کوئی شوق نہیں اللہ ساڑھے واسطے رحمت دے دروازے کھول دے پھر کہہ دو عزیزان من میرے مسلمان ویرا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا من حرم خیرہا فقد حرم اور مسلمانوں اے مہینہ یہ اندر جڑی رات لیلۃ القدر دی میرے اپیرا جڑا او دے تو محروم ہو گیا جڑا انہوں نہ پا سکیا او اللہ دی خیر تو محروم ہو گیا میرے اپیرا میرا اللہ خیر پانا چاہتا میرا اللہ خیرات عطا کرنا چاہتا تے جڑا اس رات نو نہ پا سکیا مسلمانوں او اس رات دیا محرومیاں کدے بھی نہیں پا سکے گا تے میرے پاک پیغمبر علیہ السلام تے قلب اطہر تے رب دا قرآن آیا اِنَّا انزلناہ فی لیلۃ القدر میرے اپیرا کیسی رات ہے اے لیلۃ القدر والی رات اللہ دنوں میں نو سارے آنو نصیب فرما دے میری دعا اللہ اس مہینے دا احترام نصیب فرما دے اتنیا رحمتاں برکتاں میرا اللہ تیری میری جھولی دے اندر پا دے میرے اپیرا کیسا مہینہ اِنَّا انزلناہ فی لیلۃ مبارک
میرے یقیرہ ایسا مہینہ جتے اندر اللہ نے ایک رات رکھی ہے جڑی بابرکت میرے یقیرہ اے برکتاں والی رات کیڑی رات لیلۃ القدر خیر من الف شہر میرے یقیرہ کیسی رات تتنزل الملائکۃ والروح میرے یقیرہ کیسی رات جس رات دے اندر اللہ دی رحمت والے فرشتے زمین تے اتر دے رہی دے اللہ دی رحمت دا نزول ہوندہ رہندہ اور مسلمانوں آؤ اس رات واسطے آج تو کوشش کر لو آج تو عزم بالجزم کر لو اسا ایک رات بنائیے بات نے آکھیا سبرات دی رات بات نے آکھیا لیلۃ القدر دی رات میں او دی عصمت تو صدقے جاواں او دی آسانہ تو صدقے جاواں سبرات دی رات دی ایک الگ اہمیت سبرات دی رات دا رات دا ایک الگ مقام الگ فضیلت بس موقع نہیں ملے آؤ نیتے میں عرض کردہ ایدے بارے بھی لیکن مسلمانوں انہا ساریاں راتاں دی سردار جس طرح مہینہ شہر عظیم جس طرح مہینہ عظمتہ والا اسی طرح ایدی رات لیلۃ القدر بھی عظمت فضیلت والی ساریاں راتاں تو اعلی رات تے لیلۃ سب تو اعلی رات تے کیڑی لیلۃ القدر اللہ تو نصیب فرما دے ساڑی عادت اینڈ تے جا کے معرض کراں گا اللہ کرے یاد رہے دعا کرو ہاں کہ اللہ سب بیماراں نو شفا عطا فرما دے اللہ اپنی رحمت نال جس مقام تے اللہ تیری مخلوق بیمار ہے اپنی رحمت نال شفا کاملہ عاجلہ عافیہ نافعہ عطا فرما ذرا محبت نال آمین کہہ دو عزیزان ایمان میرے مسلمان ویران رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دیا باتاں سن کے ذرا توجہ کرنا انہا لفظات غور کرنا ایک کون ہے میرے پاک پیغمبر علیہ السلام دیا باتاں نقل کرنے والا مسلمانوں ذرا غور کرنا انہا لفظات میں سنن ابن ماجہ دے حوالے نال بات رس کرنی چاہنا میرے اللہ دا اعلان اس حدیث دے راوی کون نے حضرت جابر رضی اللہ تعالی میرے یقیرہ اعلان فرمایا تے کیا کیا ان للہ تعالی ان کل فطر اتقا من النار میرے یقیرہ ذرا غور کرنا انہا لفظ عمل اللہ واسطے ذرا توجہ کرنا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اس جگہ تے جنہ فتوہ دے دیتا کہ 10 دن رحمت 10 دن بخشش 10 دن مغفرت میں اونا دی نظر اے حدیث کرنا چاہنا ادھی ہر رات برکت والی ادھا ہر دن برکت والا ادھا ہر لمحہ برکت والا ادھا ہر حصہ رحمت والا میرے یقیرہ برکتیں برکتاں رحمتیں رحمتاں ذرا توجہ کرنا اینا لفظ عمل اس حدیث دراوی اعلان کر رہے آوے کہ میرا اللہ تیرا اللہ ہر روز افطاری تے موقع تے میرے یقیرہ کون جدی زبان اور سونے نبی دی زبان ساڑھے واسطے قرآن اسے ہور دا بیان چنگا لگ دائی نہیں اور مسلمانوں میرے پاک نبی دے تابع ادارو میرے حبیب دے غلامہ دے غلاموں سرا جنہ لفظات غور کرنا جدو بندہ افطاری دا موقع پہلے دن روزہ رکھے آؤ آج پہلے دن ہی افطاری کر رہے آوے تے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا انہا لفظات غور کرنا کل فطرین اتقا
القضاء من النار تے میرا اللہ افطاری دے موقع تے جہنمیاں نو جہنم تو آزاد کر دیندا ہے جہنم دی اگ تو نجات دے دیندا ہے میرے آقا صرف ایک دن نہیں وذالک فی کل لیلہ بلکہ پہلی رات تو لے کے ہر رات یہ ہوئی عمل کیتا جاندا ہے ہر روز جڑے بندے جہنمی اللہ جہنم تو آزاد کر دیندا ہے توجہ کر ان لفظاں وال حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی فرماتے نے لوگوں میرے پاک نبی نے فرمایا میرے سونے نبی نے فرمایا میرے پاک آقا نے ارشاد فرمایا ان للہ تبارک و تعالی اتقاء فی کل یوم و لیلہ و یعنی فی رمضان میرے پاک نبی نے فرمایا رمضان المبارک دے اندر ہر رات اللہ جہنمیاں نو جہنم تو آزاد کر دے اور مسلمانوں ذرا انہاں لفظاں تے غور کرنا میرے پاک نبی دا ارشاد آیا حبیب خدا نے فرمایا احمد مجتبی نے فرمایا والی بطحا نے فرمایا ساقی کوثر دی زبان میرے آقا صادق و مصدوق میرے سونے نبی دا ارشاد فرمایا جس دن اللہ دا بندہ ایمان والا روزہ رکھ دے تے صبح سحری کر دے اج پہلا روزہ اج پہلا دن تے افطاری کر رہا میرے پاک نبی نے فرمایا اللہ ایدے سارے گناہی معاف کر دیندا اللہ سارے گناہی بولو نہیں ضرورت تے نہ صحیح لیکن منو ضرورت ضرور ہے کہ اللہ سارے گناہ معاف کر دے ہاتھ اٹھائے نہیں توبہ استغفار کی تھی نہیں صبح رج کے روٹی کھا دیئے تے شام نو افطاری کر لئیے عرص تو آواز ہوں دیئے فرشتے ہو یہ نامہ اعمال اچھ لکھ دیو کہ میں دے نال صلح کر لئی میں نو معاف کر دیتا ہے معافی دے دیتی ہے سونے نبی دی زبان ساڑھے واسطے قرآن اور حدیث بخاری مسلم دی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی اس حدیث دے راوی ذرا غور کر راوی حدیث حضرت ابو ہریرہ ذرا کہو یار سارے رضی اللہ تعالی الفاظ بڑے پیارے عزیزان من میرے مسلمان ویران رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام نے ارشاد فرما دیتا مسلمانوں او دے تو ود کے کونے جڑا امت دا غمخار ہوئے گا اونا تو ود کونے جڑا امت نہ لاڑ کرے گا اونا تو ود کونے جڑا امت نال پیار کردہ نظر آئے گا تے میری سرکار فرمایا من صاما سونے نبی دی زبان جو نکلے ہوئے الفاظ گناہگار ادا کر رہے راوی حدیث ابو ہریرہ رضی اللہ تعالی تے میری سرکار نے فرمایا من صاما رمضان ایمانا من صاما رمضان ایمانا الفاظ تے غور کر حدیث میرے پیغمبر دی باتاں میرے آقا دیا فرمایا جنہیں روزہ رکھ لیا من صام رمضان میرے آقا روزہ رکھے حالت ایمان دے اندر ایمانا توجہ کر ایمان دی حالت اندر احتسابا نیکی دے ارادے تے نیت دے روزہ رکھے کہ میرا اللہ راضی ہو جائے میرا اللہ خوش ہو جائے میں اپنے اللہ نو خوش کرن واسطے میں روزہ رکھ رہا ہوں میرے پیغمبر آکھے روزہ رکھے ادھے واسطے اللہ واسطے میرے آقا ایک روزہ رکھے میں زیادہ دی گل نہیں کردا من صام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه میرے آقا
خاموش ہو جاؤ. تیرے چہرے آتے مسکراہٹ نہیں آئی, تیرے چہرے کھلے کھلے نظر نہیں آئے. انج لگدا جویں دم کران آئے ہو, بڑے پریشان پریشان سے. اللہ کرے تے کچھ نہیں ہوئے گا, ودینو کوئی ڈر نہیں پریشانی آؤ, اللہ واسطے ختم کر لو. آج پریشان رہو گے, انہاں پریشانی یادہ پیدا کوئی نہ ہو, انہاں غماں تے دکھاں دا پریشانیاں تے اندر رحم دا پیدا کوئی نہ ہو. پریشانیاں جو نکل آؤ, اللہ دیا رحمتاں دے قریب آ جاؤ. ذرا توجہ کرنا فرمایا, جنہیں روزہ رکھیا ایمان احتساب دی حالت دے اندر میرا اللہ اعلان کردہ سونیا انہاں تے روزے فرض کیتے لعلکم تتقون, تاکہ پرہیزگار بن جان. اگلے لفظ جڑے میں کہنے چاہنا ہوں, میرے پیغمبر نے ارشاد فرمایا, ساڈے نبی نے اعلان کر دیتا, جنہیں روزہ رکھیا میرا اللہ او دے سابقہ سارے سال دے گناہ معاف کر دے گا. ارشاد بھٹی صاحب ذرا غور کرنا, کیسے الفاظ حدیث دے فرمایا, ایک سال دے گناہ اللہ معاف کر دے گا. الفاظ دے غور کرنا, اور مسلمانوں ایک روزہ افطار کیتا تے سال دے گناہ معاف ہو گئے, تے باقی مال غنیمت سمجھ ہی مطلب 29 روزے آتے اندر اجر ہی اجر. ذرا غور کرنا, میرے پیغمبر نے ارشاد فرمایا, اللہ دے نبی نے فرمایا بلیلۃ دعوت مستجابہ, کہ میرا اللہ ہر روز اس روزے دار دی ایک دعا قبول کردہ. ہر روز روزانہ شام دے وقت افطاری دے ٹائم تے ایک دعا اللہ کی کردہ. ایک گل کی دیئے سوہنے نبی محمد مزہ نہیں آیا صلی اللہ علیہ وسلم دی تے اے دے وے شکو صبح دی گنجائش کوئی نہیں. فرمایا روزے دار دعا کردہ تے ایک دعا قبول ہو جاندی ہے, گرنٹی. تے ہن تسی کی کرنا ہے, مکان نہیں, یا اللہ مکان دے دے, ایک ہو گئی دعا. یا اللہ کاروبار نہیں, کاروبار دے دے. یعنی 3 دعاواں بننیاں کوئی نہیں. تواڈی میری دوڑ بڑی دوڑ ہے نا, مکان دکان تے گڈی تک کے, اس تو اگے دوڑی کوئی نہیں ساڈی. او صحابہ ہی سن جڑے سر سجدے تے رکھ کے کہندے سن کچھ نہیں چاہیدا, تیری رضا چاہیدی ہے تے جنت دا داخلہ چاہیدا. او صحابہ ہی سن. اللہ ساڑے سارے آتے رحم فرمائے, ذرا کہہ دو آمین. عزیزان ایمان میرے مسلمان ویران, رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا, اے روزے دار بندہ میرا اللہ ایک روزے دے بدلے انہوں جنت دا بہترین محلہ عطا کرے گا. میرے آقا ذرا غور کرنا, یہ جڑا جنت دے اندر محل ملدا ہے, اج تیرے مکان دے اتے درمیان اندر دروازے دے اندر انٹر ہوندے آ ایک چھوٹی جی ممٹی بنائی جاندی ہے. میرے آقا کونے تے ایک ممٹی بنا دیتی گئی ہے, اس کوٹھی دی خوبصورتی واسطے, مکان دی خوبصورتی واسطے. تے میرے پیغمبر نے فرمایا, یہ جیڑا روزے دار ہے, اس روزے دار نو اللہ جنت دے اندر محل عطا کرے گا. اور او جیڑا محل ملے گا, ادھر جیڑا سب تو چھوٹا کمرہ, سب تو نکا کمرہ جیڑا اللہ نصیب کرے گا, عطا کرے گا, او دے ایک نہیں دو نہیں, 1000 2000 نہیں, میرے آقا 10 یا 20,000 نہیں. توجہ کرے آجے پھر سبحان اللہ. میرے آقا ایک نہیں دو نہیں, 30,000 40,000 نہیں, بلکہ جڑا سب تو چھوٹا کمرہ ہوئے گا اس محل دا او دے ایک نہیں, اللہ دے نبی نے فرمایا او دے 70,000 دروازے ہونگے. نا سبحان اللہ نہ کیا جمتے میری جائے. جنت دی اندر جڑا محل ملنا ہے, ایک کمرے دے دروازے کنے 70,000 دروازے. ایک چو نکلو دوجے چ بڑھ جاؤ, تیجے داخل ہو جاؤ, چوتھے چ نکل جاؤ. اور میرے بھائیو دعا فرماؤ ہاں کہ اللہ سب نو اس مہینے دیاں برکتاں رحمتاں نصیب فرما. میرے نبی نے فرمایا, ایک لاؤ
عام دنوں دے اندر 10 بنن گے، رمضان وچ لاؤ ایک تے کنے بنن گے؟ 70 ایک روپیے دے بدلے 70 دا اجر۔ اور صرف ایتھے ہی بس نہیں، فرمایا روزے دار نو روزہ کھلا دیو، اے نہیں کہ گوشت کھلاؤ، پائے کھلاؤ، بکرا کھلاؤ، تنبا کھلاؤ، زمزم پلاؤ، فرمایا نہیں، ایک گھٹ پانی دا پیا کے روزہ افطار تو کروا دے، عرض تو آواز آندی ہے دے برابر اجر میں عطا کر دیا۔ یہ کیڑا مہینہ؟ رمضان المبارک دا مہینہ، 100 حد رسا، سرے تے گنڈ، الفاظ تے غور کرو۔ میرے پیارے نبی، میرے سہنے نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا عید دا چن چڑھ گیا، تے جدو عید دا چن چڑھے ہے نا تے رب نے کہا فرشتے ہو آ جاؤ، فرشتے جمع ہو گئے، اور جدو جمع ہو گئے تے فرمایا دسو میں کنے بندے جہنم تو آزاد کر دیتے نے؟ فرشتے کہن گے اللہ صرف تواڈی ذات نو علم ہے، سانو پتا اللہ عالم، کنو پتا ہے؟ اللہ صرف تینوں علم ہے۔ اگلی گل کی آکھی ہے اللہ سانو پتا نہیں کتنی تعداد ہوئے گی، فرمایا ہر روز روزانہ میں شام نو بندے جہنم تو آزاد کردہ رہا، فرمایا ہاں اللہ کردہ رہا، تے فرمایا گواہ ہو جاؤ، کنہ نو گواہ کر رہا اللہ؟ فرشتیاں نو۔ یہ تیرے میرے ورگے گواہ نہیں جڑے تیوڑ چہرے بیک کے بدل دینے، رنگ کرکٹ دی طرح بدل دینے، نہیں سونے نبی دی زبان ساڑے۔ پھر کہہ دو ماہ رمضان آیا مومنہ دے گھر، ماہ رمضان آیا مومنہ دے گھر، ماہ رمضان آیا مومنہ دے گھر، بن کے آیا سارے وقتاں دا افسر، ماہ رمضان آیا مومنہ دے گھر، چھا گئی بہار ہر چہرہ مسلمان تے، چھا گئی بہار ہر چہرہ مسلمان تے، ہر سو اجالا ہویا آقا دے آن تے، ہر سو اجالا ہویا روزیاں دے آن تے، روزیاں نے بدیاں دی توڑی کمر، روزیاں نے بدیاں دی توڑی کمر، ماہ رمضان آیا مومنہ دے گھر۔ میرے اللہ نے اعلان کیتا آکھیا فرشتیوں گواہ ہو جاؤ، اللہ کس بات دی گواہی دینی ہے؟ فرمایا میں اعلان کر رہا ہوں کہ جتنے جہنم تو آزاد میں پہلے روزے تو لا کے آج دن تک بندے جہنم تو آزاد کر چکے آؤ، آج دی رات عید الفطر دی رات ہے، جننے بندے میں ایک مہینے دے اندر جہنم تو آزاد کی دینے، انہیں آج دی رات کلی وچ آزاد کرانگا۔ سارے مہینے چ جننے بندے جہنم تو آزاد ہوئے نے، ایک رات عید الفطر دی رات جدو عید دا چن چڑھ دا رب کہندا گواہ ہو جاؤ جتنے سارے مہینے چ آزاد کیتے نے، انہیں میں اج دی رات جہنم تو آزاد کر رہا۔ میرے بھائیوں، بزرگوں، دوستوں، عزیزوں، کل سمجھ لو کہ میرے نبی نے فرمایا فتحت ابواب الرحمہ، کہ رحمت دے دروازے کھل جاندے نے جدو چن چڑھ جاندہ ہے، تے جہنم دے دروازے بند ہو جاندے نے۔ اس واسطے بڑا موقع، بڑا ہی موقع، اس موقع تو فائدہ اٹھاؤ۔ واقعات بے شمار، لیکن انشاءاللہ آئندہ جمعہ میں جو عرض کرانگا وہ ہوئے گا رحمت الہی۔ کی ہوئے گی؟ موضوع کی ہوئے گا؟ رحمت اللہ دی، رحمت مولا دی، رحمت میرے اللہ دی، میرے داتا دی، میرے خالق رازق مالک دی رحمت دے بارے انشاءاللہ چند گلہ ہون گیا۔ میری درخواست
گزارش اپیل مؤدبانہ ہوئے گی کہ سارے بھائی پہلی اذان تو مسجد دے اندر پہنچ جایا جے، اللہ توفیق عطا فرمائے۔ بڑی لیٹ ہو دوسری اذان تک مسجد دے اندر ہو، اللہ تعالیٰ جزائے خیر عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔